السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب دوست احباب ذرا قریب آ جاؤ، ذرا بات سمجھان اندر بھی آسانی ہو جائے گی۔ ذرا قریب آ جاؤ، ادھر اگے آ جاؤ، باہر والے اندر آ جاؤ، تشریف لے آؤ اندر، آ جاؤ اندر آ جاؤ۔ الحمدللہ میرے تو قبل پروفیسر حافظ مجیب الرحمان نور صاحب حقوق العباد دے عنوان دے بہت ہی مدلل پیاری گفتگو فرما رہے سن۔ دعا کرو اللہ انہاں دے علم عمل اندر برکتاں عطا فرمائے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ للہ السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ صدق اللہ العظیم۔ حضرات، اج دا اے عظیم الشان پروگرام، تبلیغی و اصلاحی پروگرام ٹھٹھا عمرہ گاؤں دے اندر جو منعقد کیتا گیا ہے، الحمدللہ اللہ دے فضل و کرم نال جاری و ساری ہے۔ دعا کرو اللہ جنہ اے پروگرام دا انعقاد کیتا ہے بھائی محمد رضوان صاحب اور انہاں دے رفقا، اللہ اس پروگرام نو انہاں واسطے ہدایت دا سبب بنا کے ذریعہ نجات بنائے۔ میرے ذمہ جو عنوان لگایا گیا ہے، بیٹی دی عظمت، بیٹی دا مقام، بیٹی دے متعلق انہاں کیا تساں گفتگو کرنی۔ اصل دے اندر اے عنوان بیان کروان دی نوبت کیوں ہوندی؟ حقیقت دے اندر ساڈے معاشرے دے اندر بیٹی نو ایک بڑا حقیر سمجھا جاتا ہے، لیکن صحیح بات ہے بے کہ اللہ جدے تے راضی ہوندے نے اللہ اونوں اولاد عطا فرماندے، تے جدے تے اللہ دو واری راضی ہو جاندے نے اللہ انہوں بیٹی جیسی نعمت عطا فرماندے۔ یعنی کہ اللہ دے تے دو واری راضی ہو جائے تے اللہ بیٹی جیسی نعمت رحمت عطا فرما دیندے۔ حضرات، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے اس دنیا تے آن تو پہلے بیٹی زندہ درگور کر دیتی جاندی، عورت دا کوئی مقام نہیں سی سمجھیا جاندا۔ اگر اس دنیا کائنات اندر عورت نو، بیٹی نو عزت دا مقام عطا فرمایا تے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے آ کے عطا فرمایا کہ بیٹی دا مقام کی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جیڑا بندہ بیٹیاں نو پال لے، شریعت دے مطابق انہاں دے نکاح کردا ہے، کل قیامت دا دن ہوئے گا اللہ انہاں دی کفالت دی وجہ تو انہوں جنت والا مقام عطا فرما دے۔ بیٹیاں رحمت جے، بہت بڑی رحمت۔ میں اپنی بات اس تو شروع کرتا جاواں
دو بیٹیاں پالیاں جس نے، دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا۔ مٹھے مٹھے نعرے آجے، ذرا ایک بار کہو سبحان اللہ۔ ماشاءاللہ، شیر اہل حدیث حضرت مولانا قاری عثمان اظہر صاحب محبوب عوام حضرت مولانا محبوب الحق بپال صاحب بھی تشریف لے آئے نے۔ میں کہنا کہ تواڈے پنڈ اندر مولویاں دی ٹرالی آ گئی ہے تے اس واسطے توجہ فرمایا جے، مٹھے نہ رہا جے، میرا ساتھ دے آجے۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا، ہوئے ساتھ نصیب نبی دا، ہوئے ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا۔ دو بیٹیاں جیڑا پالے گا، دو بیٹیاں جیڑا پالے گا، پالے گا خوب سنبھالے گا، او تے اوخر اپنی بنا گیا، او تے آخرت اپنی بنا گیا۔ بیٹی بہن بہو کتے مالوں کو، اب پہلے سب تو بیٹی باندھی ہے، بعد اندر آن والے رشتے بیٹی بہن بہو کتے مالوں کو، انہیں اپنی تھالوں کو، بن جاندی جنت دی چھالوں کو، بن جاندی جنت دی چھالوں کو، سونا پاک نبی سمجھا گیا۔ دو بیٹیاں پالیاں جس نے، انہوں پاک نبی فرما گیا۔ حضرات توجہ فرمانا، اللہ ذوالجلال فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء علیم قدیر۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے پیارے محبوباں، اس امت والیاں نو اعلان فرما دے، للہ ملک السماوات والارض، آسمانوں اور زمیناں دے فیصلے، آسمانوں تے زمیناں دی تخلیق، آسمانوں تے زمیناں دی تقدیر للہ، صرف اللہ واسطے، اللہ ہی انہاں نو جانن والا ہے، آسمان و زمین دے فیصلے کرنے والا ہے، صرف ایک اللہ ہے۔ یخلق ما یشاء، یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ ایویں لوگ دنیا دے اندر آندے نے، ساڈے وال بیٹا پیدا ہونا چاہیے سی، ساڈے وال بیٹا آنا چاہیے سی۔ اویا ویکھ میرے رب کی پہ آندے نے، اللہ دے لے اے امت محمدیہ والو آ سن لو، میں رب دا پیغام کی ہے، او زمین و آسمان دا مالک بھی میں ہوا، اینو پیدا کرنے والا بنان والا میں ہوا، اور اے دے اندر اولادہ دینے والا بھی میں ہوا، پیدا کرنے والا میں ہوا، اے میں رب دی مرضی ہے۔ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا
وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ میں چاہواں کسے نو تیاں دے جاواں میں چاہواں کسے نو بیٹے ہی بیٹے عطا کری جاواں او یزوجہم ذکرانا واناسا ویجعل من یشاء وقیما میں چاہواں کسے نو صرف تیاں دیا میں چاہواں کسے نو صرف بیٹے دی نعمت نہ نوازا او یزوجہم ذکرانا واناسا میں چاہواں تے میں رلوے دے جاواں بیٹیاں بھی دے جاواں بیٹے بھی دے جاواں وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا یا میں چاہواں تیرا 7 فٹ دا قد تیرے گھر والی دا 5-6 فٹ دا قد جوانی بھی بڑی ہے حسن بھی بڑا ہے لیکن مرضیاں میں رب دیاں نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ وَقِيمًا میں توانو بانج بنا دیواں نہ بیٹا دیاں تے نہ بیٹیاں دیاں میں توانو بانج بنا کے رکھ دیاں اللہ دے نے اے مرضیاں میریاں نے میں جو چاہاں دے دواں لیکن ساڈے معاشرے اندر نا ایک بات بڑی عام ہو چکی ہے اسی آنے وے جی بیٹی پیدا ہو جائے نا ساڈے متھے تو وٹ نہیں لت دے اسی آنے بیٹی کیوں پیدا کیتی ہے اور بیٹی دینا بیٹا لینا کسے عورت دے اختیار اندر اور بولو کہ دے اختیار چھے اللہ دے اختیار دے اندر ہے اللہ جنہوں چاہے دو دے دوے آپ ویخنا اسی آنے اے بچہ پیدا ہونا چاہیے کیونکہ بچے نہ نسلہ ٹور دیاں نے اسی آنے بیٹا پیدا ہونا چاہیے کیونکہ بیٹا نے بیٹے دے نال عظمتہ بن جاندیاں نے باپ تک مقام بن جاندہ ہے باپ دی شان بن جاندی ہے لوگاں نو بھی پتا چل جائے کہ جناب فلانے دا پتر ہے وے پیچھے فلانے دا پتر ہے فلانے دا اے فلانے لڑکے دا باپ ہے اے ساڑھے کر بیٹا پیدا ہوئے کیونکہ پتا لگے ساڑھیاں نسلہ بھی اگے چلن گیا ہائے میں قربان جاواں اے تے مرضیہ میرے رب دیاں نے کتے اس طرح دوے تے بیٹیاں نہ دے دوے کتے اس طرح دوے تے بیٹیاں دے نام دوے دے دوے میں اللہ دا قرآن پڑھن لگا ذرا سن کے اپنے سینے اٹھار لیں اور جنہ جنہ دے دماغ دے اندر اے بات ہے کہ بیٹیاں ہوندے خوش نہیں ہوندے میں دسنا چاہنا اگر اللہ بیٹیاں دیندہ ہے تے اللہ بیٹیاں نال عظمتاں بھی عطا فرما دیندے نے اگر اللہ بیٹیاں دیندے نے اللہ بیٹیاں نال بڑیاں عزتاں بھی عطا فرما دیندے نے آویخ ایک بندہ حضرت عمران دنیا تو چلا گیا دنیا تو چلے گئے نے فوت ہو گئے نے انہاں دی گھر والے نو امید لگی ہے کوئی بچہ یا بچی دنیا تے آن والا ہے اے اپنے رب دے اگے ترلے پیاں لیندیاں نے فرماندیاں نے ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی انکا انت السمیع العلیم اے دعا کر دیا نے اے عرشاں والے ربا ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی اللہ میرے پیٹ کے اندر جو بھی ہے اللہ دنیا تے آئے گا میں تیرے کر اقصا واسطے قربان کر دیاں گی او دو خادم بنا دیاں گی میں او دا خادم بنا دیاں گی دین دے رستے دے اندر اینو لگا دیاں گی تمنا ایسی بیٹا پیدا ہوئے گا اللہ دے رستے اندر لگا دیاں گے کہ اللہ دے رستے دے اندر ساری زندگی بسر کر لوے ہائے ہائے مرضیاں میرے رب دیا نے اللہ نے انہاں نو بیٹی عطا فرما دیتی ہے اللہ نے بیٹیاں جیسیاں نعمت تے رحمت عطا فرما دیتی ہے جدو اے اولاد ہوئی نا فرمایا فلما وضعتها قالت رب انی وضعتها انثى والله
کل انسان اللہ نے جدو اولاد دیتی اللہ بیٹے دی بجائے بیٹیاں تا بیٹی عطا فرما دیتی ہے بیٹی دنیا تے آئی ہے اللہ ہائے اللہ میں تے دعا کیتی سی بیٹا پیدا ہوئے تیرے رستے دے اندر قربان کر دیاں گے اللہ دے نے اللہ والی ہے اے میری بندی ہے اگر میں تینوں بیٹی دیتی ہے میں تیری بیٹی دی عظمت نو اتنا بلند کر دیاں گا میں اس بیٹی دے مقام نو اتنا بلند کر دیاں گا کہ قیامت تک دے آن والے بندے قرآن محمد دے اترن والا پڑھن گے تذکرہ قرآن اندر تیری بیٹی دا ہوندا جائے گا اور ویکھو جو قرآن پڑھنے ہیں اسی قرآن پڑھنے ہیں تے قرآن دے اندر اس بیٹی دا تذکرہ ہو رہا ہے قرآن دے اندر اس بیٹی دا تذکرہ اللہ کروا رہے ہیں فرمایا انی سمیتها مریم وانی اعیذها بک وذریتها من الشیطان الرجیم ہائے اللہ اے بیٹی پیدا ہوئی جی دا نام مریم رکھے ہے اے فقر گزرتا گیا جوان ہو جاندی ہے اللہ نے اے حالہ انہا شادی بھی نہیں کی تھی اللہ نے انہا نوئی امید لگا دیتی ہے اللہ دی طرفوں انہا دے پیٹ اندر بھی حمل ٹھہر گیا ہے ہون اے بی بی آندی ہے کہ اے اللہ میں تے کسے دے قریب بھی نہیں گئی میں تے کسے نو ملی بھی نہیں اللہ اے کیوں ہو گیا اللہ نے ایک فرشتہ بھیجیا جا جا کے میری بندی مریم نو کہہ دے میں تینوں ایک بیٹا عطا کرنا چاہنا اے آکے اندر اے اللہ والی ہے اللہ تینوں ایک بیٹا دینا چاہندے نے تے اے اندیاں نے میں تے کسے دے قریب بھی نہیں گئی میں تے کسے نہ نکاح بھی نہیں کیتا پھر میرے اندروں بیٹا کیویں میں اے بیٹا نہیں لے سکتی تے آن والا اندر اے تے دین والے دیاں مرضیاں نے جنوں جویں چاہے عطا کردا جائے کیوں جویں چاہے عطا کردا جائے تے ادھر خوشخبریاں مل گئیاں موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام دنیا تے آئے نے ان پریشان ہو گئیاں کہ میں لوگاں نو کی منہ بہاواں گے اللہ اندر نے پریشان نہ ہو اب بیٹا میں دیتے ہیں تے ادھے کو کھوا بھی میں لواں گا سبحان اللہ ہے چھوٹا جہا بچہ بول کے آندا ہے انی عبداللہ میں اللہ دا بندہ وا رب نے بول کے اور قیامت تک دے آن والے مسلماناں نو یہ بات سمجھا دیتے کہ لوگوں اور بیٹیاں نو حقیر نہ سمجھیا کرو اور ایسیاں بیٹیاں بھی دنیا اندر آئیاں نے کہ اللہ نے بیٹی عطا فرمائی ہے اور ہے تے بیٹی ہے لیکن تذکرہ قیامت تک لوگ کرتے رہیں گے حضرت ایوب علیہ السلام دی بھی تے بیٹی بڑے بڑے اج دنیا اندر بھی کوئی پنڈ اندر کوئی چنگی عورت ہوئے نا سارے وہ دی تعریف کر دینے کیوں نہیں کر دینے کہ نہیں کر دے اسی آنے ہیں جی بیٹی پیدا ہو گئی اور ہوئے گا کہ میں نے یاد آیا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ انہاں دے دور دے اندر نا ایک واقعہ نقل کیتا ہے مولانا مجاہد صاحب نے اگر ایک بلدہ سی او دے گھر دے اندر نا پے در پے 6 بیٹیاں پیدا ہو گئیاں کنیاں 6 بیٹیاں انہاں کہلا ہون بیٹی پیدا ہوئی نا تو یاد رکھی اسا جڑا نا تینوں طلاق دے دینی بیٹی نہ پیدا ہوئے ہائے میں قربان جاواں لکھن والے لکھیا اللہ نے پھر امیدہ لگا دیتیاں اپنی گھر والے نو آندا ہن بیٹی آئی تے طلاق دے دیاں گا سوچے وے نیت اے وے رات نو سو جاندا ہے خواب آندی ہے خواب دے اندر اللہ اینو اس طرح منظر وکھاندے نے رات خواب ویندا کہ قیامت دا دن این میدان برپا لگیا ہے این میدان معاشر لگیا ہویا ہے اے
ویندا ہے کہ قیامت دا دن نے فرشتیاں نے مینوں پکڑ لیا ہے تے جہنم دی طرف لے کے جا رہے نے. جہنم دے 7 دروازے نے. پہلے دروازے تے لے کے گئے نے. اگے بیٹی کھڑی آندی ہے میں اپنے بابا نو جہنم اندر نہیں جان دینا. اور یارو اور ٹھٹا عمرہ دے اندر آنے والوں کتاب و سنت دے پروانے ہو خواب اندر ویندا دوسری پھڑ کے دوسرے دروازے تے لے کے جاندے نے تے اوتھے ویندے کہ بیٹی اگے کھلو جاندی ہے آندی ہے میں اپنے بابا نو جہنم دے اندر نہیں جان دینا. پھر اگے چلدے تیسرے دروازے پھر چوتھے پنجویں چھویں دروازے تے آندا لکھن والا لکھدا ہے وہ اپنی زبانی آندا جدوں 7ویں دروازے تے پہنچیا اگے بیٹی کوئی نہیں 6 دروازیاں تے بیٹی موجود ہے. اوے ٹھٹا عمرہ والے ہو 6 دروازیاں تے بیٹیاں موجود نے 7ویں دروازے تے بیٹی موجود نہیں. آندا مینوں انہاں نوں پکڑ کے جھول کے جہنم اندر سٹ دیتا ہے اور فوراً دی اکھ کھل جاندی ہے. کھول کے آندا اللہ اے میرے اللہ مینوں 7ویں بیٹی دے دئی. اللہ مینوں 7ویں بیٹی دے دئی. اللہ میں گناہ کر بیٹھا اللہ میں جرم کر بیٹھا ہاں اللہ مینوں 7ویں بیٹی عطا فرما دئی. اور یارو بیٹیاں تے ایڈیاں پیاریاں نعمتاں ہوندیاں نے نا ایڈی پیاری رحمت ہویا کر دی ہے. اے آندا اللہ مینوں 7ویں بیٹی دے دئی. اے دے گھر والی جلدی نہ لٹ کے کھلو جاندی ہے. آندی اللہ والے ہویا کیا یکدم اٹھ کے کھلے گیا ڈر گیا کہ ڈرونا خواب آئے. آندا اللہ والی ہے رب نے تے مینوں معاف بات اندر کرنا ہے پہلے تو مینوں معاف کر دے تو مینوں معاف کر دے میں غلطی دے ساں میں بڑی بڑی غلطی کر بیٹھا ہاں. مینوں چاہیدا سی رب دی رضا تے راضی رہندا جو اللہ چاہ رہا ہے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور. مینوں چاہیدا سی اے دے تے ایمان رکھدا مینوں چاہیدا ہی اللہ دی رضا تے راضی رہندا. او یار بیٹیاں تے انیاں پیاریاں ہوندیاں نے اللہ دی قسم تساں بھی معاشرے دے اندر ویکھیا ہوئے گا اج دور دے اندر بھی بچے اپنے ماپے دے سامنے کھلو جاندے نے بیٹیاں دے رشتے کرن لگو بیٹے اگوں بول پیندے نے بیٹے اگوں جواب دے دیندے نے لیکن اللہ دی قسم جواب نہیں دیندیاں تے بیٹیاں جواب نہیں جے دیندیاں. بیٹیاں نو جتھے بھی تسی ٹور دیو گے بیٹیاں اپنے باپا دی بات تے پیرا دین گیاں. بیٹیاں نو جتھے بھی بھیج دیو گے اللہ دی قسم اٹھا کے کہنا بیٹیاں کو باپ دے سامنے کے کسے قسم دا نخرا نہیں جے کر دیاں. اور بیٹیاں دے انیاں معصوم دیاں نے نا اے مسافر بیٹیاں ہوندیاں نے جس گھر دے اندر بھی ہوندیاں نے مسافر ہی ہوندیاں نے نا. او یار اج تو گلاں کرنا ہے کہ بیٹی ہے بیٹی فلاں ہے. او یار اس بیٹی دے اتنا سارا حوصلہ ہے نا اس بیٹی دے حوصلہ ہے نا کہ اس گھر دے اندر دوسرے گھر دے اندر جانا ہے نہ اپنے سسر دے ماحول دا پتہ نہ اپنے خاوند دے ماحول دا پتہ نہ اپنی سس دے نخریاں دا پتہ اپنے سسرال والیاں دے ماحول دا پتہ کوئی نہیں اپنے سسرال والیاں دے نخرے دا پتہ کوئی نہیں. بیٹی نو ودیا کیتا جاندا بیٹی باپ دا پیار لے کے ماں دا پیار لے کے چلی جاندی ہے. اگر اس گھر دے اندر جا کے کس وقت اینج بھی تے ہوندا ہے نا بیٹیاں نو تانے بھی وجدے نے سامان لے کے نہیں آئی. یار تیری عزت دی خاطر او تانے سنن واسطے بھی تیار ہے. بیٹیاں تیری عزت دی خاطر اپنے سورے دیاں گلاں سنن واسطے بھی تیار ہے. بیٹی تیری عزت دی خاطر اپنے خاوند کو بھی جھڑکاں بھی سن دی ہے اپنے ساس کو بھی جھڑکاں بھی سن دی ہے. انہاں کو طرح طرح دیاں لعنتاں بھی
نہیں سن دیے، لیکن اس دے باوجود اپنے بابا نو آ کے کوئی گلا نہیں کر دے، اس دے باوجود آ کے اپنے بابا سامنے کوئی گلا نہیں رکھ دے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جدو آپ دنیا تے آئے نا، آپ دے آن تو پہلے بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندہ سی۔ آپ دے آن تو پہلے اس معاشرے دے اندر اللہ دی قسم اس وقت معاشرے دے اندر بیٹیاں نو کوئی سمجھا نہیں سی جاندہ، بلکہ اللہ نے قرآن دے اندر بھی اعلان فرمایا نا، اللہ نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ اللہ نے ایک وقت ایسا سی وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ، جدو کسے نو آکھیا جاندہ سی کہ تیرے گھر دے اندر بیٹی پیدا ہون والی ہے، ظَلَّ وَجْهُهُ ظَلَّ وَجْهُهُ، ایدہ چہرہ گم ہو جاندہ سی، چہرے تے غصہ آ جاندہ سی، چہرے تے ایدے ناراضگیاں آ جاندیاں سی۔ یار وہ بھی تے وقت ہے سی نا کہ اینا مظلوم دیاں نو قبران دے اندر سٹیا جاندہ سی۔ میرے آقا آئے آکے بیٹی دا مقام دسیا، میرے پیغمبر آئے آکے اس عورت دا مقام دسیا، میرے پیغمبر آئے آکے اس عورت نو دسیا کہ تیرا اسلام دے اندر مقام کی ہے۔ لیکن افسوس آج بھی بساران دے اندر لوگاں دیاں بیٹیاں نے اپنے جسم وہا وہا کے اسلام دے اندر اپنی آپ دی قدر کام کروا لئی ہے۔ یاد رکھے آجے اے بڑیاں بد نصیب عورتاں نے پیدا تے مسلمان دے گھر دے اندر ہوئی ہیں، لیکن نقاب کرنا انہاں نو نصیب نہیں ہویا۔ اے بڑیاں بد نصیب نے پیدا تے مسلمان دے گھر ہوئیاں نے، لیکن انہاں نو پردے اندر رہنا نصیب نہیں ہے۔ اب پیچھے جے اسلام آباد دے اندر جو ہویا ہے دھرنے ہوئے نے، دسو اے اسلام اے اجازت دیندہ عورت نو؟ میرے پیغمبر جدو آئے عہدوں کی منظر سی، بچیاں روندیاں تے قرلاندیاں نو، آ منظر حاجے میرے پیغمبر دے آن تو پہلے معاشرے اندر اور بیٹیاں نہ جو سلوک کیتا جاندہ سی، بیٹیاں روندیاں تے قرلاندیاں نو، قبران وچ پورے آ جاندہ سی، انہاں بے کس تے مظلوماں لئی سونا بن کے رحمت دا پیغام آیا، کائنات دا بن کے امام آیا، کائنات دا بن کے امام آیا، اور جد حسن تو رب بھی ناز کرے، اور جد حسن تو رب بھی ناز کرے، اور دے نال کرا پرواز کرے، طاہا یاسین مزمل دے پان رب کو لقب تے شان آیا، کائنات دا بن کے امام آیا، کائنات دا بن کے امام آیا۔ حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے اس دنیا تو آن تو پہلے لوگ اپنیاں بیٹیاں نو زندہ درگور کر دیا کر دے سن۔ اللہ دی قسم آمن ایک واقعہ سے اندر آیا، میرے پاک پیغمبر علیہ السلام دا امتی بنن والا حالہ اسلام قبول نہیں کیتا، اپنے گھروں کسے کام واسطے باہر نکل گیا ہے، بلکہ مفسرین لکھتے نے اینا جوان تے اینا سونا ہویا کردہ سی، ایڈا سونا جوان سی جدا نام دیا قلبی سی، اے بڑا سونا جوان سی، اینا خوبصورت سی کہ جدو اینڈ لنگ دا سی عرب دے اندر اینڈ گزر دا جاندہ سی، لوگ بات دروازے کھول کے عورتیں نو ویندیاں کر دیاں سن، عورتیں نو وے کے ایدہ دیدار کر دیاں سن۔ مفسرین لکھ دینے ایڈا سونا جوان سی، ہر ایک دی تمنا اے سی ساڑھا دینا نکاح ہو جائے، بلاخر نکاح ہو گیا ہے، شادی ہو گئی ہے، بیگم نو امیداں لگ گئیاں نے تے اے نکل
گیا کسی سفر واسطے، ایک وقت آیا میں انج سمجھا دیا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آیا آ کے آندا اللہ دے نبی جی میں کلمہ پڑھنا چاہنا، میں مسلمان ہونا چاہنا۔ آقا فرماندے نے ہاں ہاں کیوں نہیں آ میں تینوں مسلمان کر دیا۔ میرے پیغمبر نے ہاتھ اگے بڑھایا، اس دیا قلبی نے میرے پیغمبر دے ہاتھ رکھیا بیعت کرنے واسطے۔ آقا فرماندے نے پر اشہد اللہ الہ الا اللہ، اینے بڑی زور دی نال اپنا انج ہاتھ پیچھے کھچ لیا ہے۔ آقا فرماندے نے سونیا بیعت تے حال ہوئی نہیں، اپنا ہاتھ کیوں اتنی تیزی نال پیچھے کھچ لیا ہے؟ فرماندا اللہ دے نبی جی میں کو سوال کرنا چاہنا ہے۔ فرمایا ہاں ہاں سوال کر کی کرنا ہے؟ فرماندا میں اسلام قبول کر لاں گا، اللہ میرے گناہ معاف کرے گا کہ نہیں؟ فرمایا اللہ تیرے سارے گناہ معاف فرما دیں گے۔ فرماندا اللہ دے نبی جی سارے گناہ معاف ہو جائیں گے، لیکن ایک گناہ ایسا ہے کہ جیڑا مینوں لگدا ہے اللہ نے مینوں کدی بھی معاف نہیں کرنا۔ مینوں رات خواباں دے اندر اس گناہ دیاں سزاواں نظر آ رہی ہیں، رات خواب دے اندر مینوں اس گناہ دی سزا نظر آندی ہے۔ اللہ دے نبی جی پتہ نہیں یہ گناہ معاف ہوئے گا کہ نہیں؟ آپ فرماندے نے ہاں بولنا کیڑا گناہ ایسا کر بیٹھا ہے جدے بارے کہنا ہے کہ اللہ نے پتہ نہیں معاف کرنا ہے کہ نہیں کرنا؟ کہنے لگا ہے اللہ دے نبی جی ساڈے علاقے دے اندر ساڈے دور دے اندر ایسا رواج ہویا کردا سی، اگر کوئی بیٹا پیدا ہو جاندا اسی انہوں پال پوس کے بڑا کر لینے سا۔ اللہ دے نبی جی اگر بیٹی پیدا ہوندی انہوں ویسے زندہ درگور کر دیتا جاندا سی۔ اللہ دے نبی جی میں اپنی گھر والی دے نال ملیا، اللہ نے امیداں لگا دیتیاں نے، میں کاروبار دی سلسلے نال تجارت واسطے اپنے علاقے چوں نکلیا ہاں۔ اے اللہ دے نبی جی مینوں آن دے اندر ذرا وقت لگ گیا سی، آن اندر ذرا ٹائم لگ گیا سی۔ اللہ دے نبی جی جدوں میں گھر آیا نا میں ویکھیا کہ اللہ نے مینوں پھلاں جیسا کھلونا ہی عطا فرما دیتا ہے۔ میں ویکھیا ہے میرے گھر والی جیڑی ہے وہ ایک چھوٹی ننھی جی جان نال مصروف ہے، اللہ نے مینوں اپنے گھر دے اندر بیٹی عطا فرما دیتی ہے۔ اے اللہ دے نبی جی میری گھر والی آندی ہے کہ آپ ویکھ اللہ نے تینوں بیٹی عطا فرما دیتی ہے۔ بیٹی نوں آندے نے آن والا تیرا باپ ہے۔ اے اللہ دے نبی جی میں جدوں گھر دے اندر آیا بیٹی تقریباً 2.5-3 سال دی بڑی ہو چکی سی، جدوں مینوں آ کے معصوم زبان آندی سی بابا بابا آندی سی، اللہ دے نبی جی مینوں بڑی پیاری لگدی سی، مینوں بڑی محبوب لگدی سی، مینوں بڑی پیاری لگدی سی۔ اے اللہ دے نبی جی لیکن میں اپنی بیٹی نوں جدوں ویکھیا ایدا پیار ویکھیا ایدا لاڑ جدوں ویکھیا نا اللہ دے نبی جی میرا دل نہیں کیتا کہ میں اینوں زندہ درگور کر دیاں، لیکن اللہ دے نبی جی ساڈے معاشرے دے اندر اینی ہویا کردا سی، لوگ مینوں تانے دین لگ پے، لوگ مینوں برا بھلا کہن لگ گئے، سارے آندے نے لوگ آندے نے اب ویکھے دے نال سہاں کلام نہیں کرنی ہے دے گھر دے اندر تے بیٹی موجود ہے۔ اللہ دے نبی دی جیڑا بھی مینوں ویندا اپنے فیصلے جو باہر نکال دیندا سی، جیڑا بھی مینوں ویکھ لیندا اللہ دے نبی جی مینوں اپنے فیصلے دے اندر بٹھان واسطے راضی نہیں سن ہوندے۔ اے اللہ دے نبی جی ایک وقت آیا ہے میں تنگ ہو گیا، میں تنگ پہ گیا، میں تنگ پہ کے دے فیصلہ کر لیا کہ میں اپنی بیٹی نوں ہن زندہ درگور کر ہی دینا ہے۔ اے اللہ دے نبی جی میں گھر اندر گیا اپنی بیٹی نوں نال لیا تے نال ازار لے آئے این صحرا دی طرف جان لگ گیا۔ اللہ دے نبی جی جاندیاں میرے چہرے تے مٹی بھی پیندی سی،
جاندیاں جاندیاں میرے چہرے تے غبار بھی پہ آندا سی، لیکن اللہ دے نبی جی میری بیٹی معصومتاں دے نال اینڈ میرے چہرے تو مٹی ہٹاندی سی، آندی سی ابا جی تواڈے چہرے تے مٹی ڈگ پئی ہے۔ اے اللہ دے نبی جی اینڈ جدو معصومتاں نال او مٹی صاف کر دی سی، اللہ دے نبی جی مینوں بڑا سکون ملدا سی، لیکن میرے دل دے اندر پھر اوہی محلے داراں دیاں گلاں، میرے دل دے اندر پھر اوہی علاقے والیاں دیاں گلاں۔ اللہ دے نبی جی میرا دل نرم نہیں ہو رہا، میرا دل نرم نہیں سے ہوندا پیا، میں بیٹی نو لے کے جا رہا صراط دے اندر پہنچیا ہاں۔ اللہ دے نبی جی میں این جدو گراں کھودنا شروع کر دیتا نا تے بیٹی آندی ہے ابا کیوں گلا پہ کھود دے ہو، ابا جی گڑاں کیوں کھودی جا رہے ہو؟ اے اللہ دے نبی جی میں پھر جواب نہیں دے رہا، میری زبان گونگ منگ ہو گئی، زبان پتھر دی بن گئی۔ اللہ دے نبی جی میں پھر بھی کوئی جواب نہیں پیا دیندا، جدو کالک دے برابر میری کمر دے برابر گڑا آیا نا میں گڑے باہر نکل کے اپنی بیٹی نو پکڑ کے او دے اندر سٹ دیتا ہے۔ ہائے لوگو منظر کیسا ہوئے گا، چھوٹی جی 3 ساڑھے 3 4 دی معصوم مسالہ دی معصوم بچی ہے، باپ اپنے ہتھی گڑے دے اندر سٹ دا پیا ہے، گڑے اندر سٹ کے مٹی پانی شروع کر دیتی ہے۔ بیٹی آندھی ہے شاید میں اپنے باپ کو لو پیسے منگ دی سا، اس واسطے باپ میں ناراض ہو گیا ہے، شاید میں اپنے باپ نو سزا نہیں سا اس واسطے باپ میں نو سزا دے رہا ہے۔ بیٹی آندھی ہے نا میں رواں نہ پیسے منگا، نہ میں تیرے والے آواں، نہ میں رواں نہ پیسے منگا، نہ میں تیرے والے آواں، ابا مینوں کلیاں چھڈ کے نہ جاؤ، کتے روندی روندی نہ مر جاواں۔ اور ٹھٹا عمرہ دے اندر رہنے والوں ذرا تصور دی نگاہ اندر جا کے ویکھو، آپ بیٹی نو قبر دے اندر سٹ دیتا ہے، گھڑے اندر سٹ دیتا گیا ہے۔ اندر اللہ دے نبی جی بیٹی کرلا رہی ہے، بیٹی ترلے لے رہی ہے، لیکن میں مٹی پانا شروع کر دیتی ہے۔ اللہ دے نبی جی جدو میں مٹی پانا شروع کر دیتی ہے، بیٹی رون دیئے چیخ دیئے پکار دیئے، بلاخر دیئے جو کر نہیں کر لے ابا، جوے کر نہیں کر لے، جو مان اندر آندے آ جا، میں نو پتا جے تو دہشت دے اتر آیا، میں نو پتا جے تو درندہ باپ بن چکے آئے۔ آندی ہے جس روز قیامت ہو سی اللہ دے دربارے، جس روز قیامت ہو سی اللہ دے دربارے، ابا جی پڑ لانگی میں تینوں تے بدلے لے لانگی سارے۔ تے اللہ دے نبی جی میں نو رات خواب ہوندی ہے کہ میدان محشر دا دن لگیا، میں انج ایک رستے جو گزردا پیا ہاں، سامنے میری بیٹی آ جاندی ہے مینوں پکڑن واسطے۔ اللہ دے نبی جی میں اتھو دوڑنا دوسرے رستے دی طرف، بیٹی دوسرے رستے دی طرف آ جاندی ہے، اخیر بیٹی میں نو پکڑ لیندی ہے، رب دے سامنے پیش کر دیندی ہے، آندی ہے اللہ پوچھ اس باپ درندے کولو، اور پوچھ اس ظالم کولو انہیں میں نو کیوں قتل کیتا ہے، میرا قصور کی سی؟ اللہ دے نبی جی اور میں قرآن دی ہے سننا وانا، پھر میں نو اور زیادہ خوف ہوندہ ہے کہ از الشمس کویرت وَإِذَا النُّجُومُ انْكَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُيِّرَتْ وَإِذَا الْعِشَارُ عُطِّلَتْ وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ
قتلت کہ کل قیامت کا دن ہوئے گا نہ حق مارن والیاں نہ حق مرن والیاں بیٹیاں کہن گیاں بے ای سامل قتلت اللہ مینو کس گناہ تو ماریا گیا سی اللہ کس گناہ دی وجہ تو مینو سزاواں دتیاں گئیاں سن اس واسطے میرے بھائیو یاد رکھیا جے جنہاں نے اپنی دھیاں تے ظلم کیتا ہے یا جنہاں نے اپنی بیٹیاں تے ظلم کیتا ہے یا جنہاں نے اپنی بہناں تے ظلم کیتا ہے یا جنہاں نے اپنی بیٹیاں دے حق کھاتے نے آؤ اج اللہ دی طرف آ جاؤ اپنے رب دے سامنے رجوع کر لو اپنے رب دے کولوں ڈر جاؤ اپنے رب دا خوف اپنے دل دے اندر لے آؤ او بھی تے لوگ ہیں سن کہ کوئی 70 دیاں مار کے دوبارے آوندا کوئی 70 دیاں مار کے دوبارے آوندا پڑھ کے کلمہ تے عزتاں او اجیاں پاوندا جبریل او دی شکل اتار ہو گیا پاوے لکھ گناہگار بیڑا پار ہو گیا آؤ اج بھی معافی منگ لو اج بھی رب دے سامنے ترلے پا لو اج بھی رب نو کہہ دیو اللہ اسی راضیاں تیری رضا تے راضیاں یا خلق ما یشاء یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء ذکور اللہ تو تیاں دے وے پھر بھی راضیاں اللہ تو سانو پوت دے وے پھر بھی راضیاں او یزوجہم ذکرانا و اناسا اللہ تو رلوے دے جاوے پھر بھی راضیاں و یجعل من یشاء حکیما اللہ پانچ اگر کوئی ہے وے اللہ مرضیاں تیریاں نے اللہ انہاں نو بے اولاد عطا فرما دے آئیے آخری بات پھر میرا سلام ہے تیاں دی عظمت جاننا چاہنا ہے تیاں دی قدر ویکھنا چاہنا ہے ویکھ میرے پاک پیغمبر علیہ السلام دی نظری ویکھ لے میرے پیغمبر دی سیرت دے اندر اے تیاں دی عظمتاں ویکھ لے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں نے 3 بیٹیاں دا جنازہ میرے پیغمبر نے اپنی زندگی دے اندر پڑھایا ایک بیٹی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جدوں انہیں لاڈاں والے میرے پیغمبر دی بیٹی ہے انیاں لاڈاں والی اس تو پہلے میں تینوں اے بات بتاندا جاواں کہ اللہ دے نبی نے بیٹی دی وجہ تو اپنے دماد نوں بھی عزت عطا فرمائیاں اللہ نے بیٹی دی عظمت دی وجہ تو دماد تو بھی درگزر کیتا ہے بدر دے قیدی زمانے انہاں دے اندر میرے پیغمبر دا ایک قیدی ہے ابو العاص میرے پیغمبر دا دماد بھی موجود ہے حالانکہ انہیں اسلام قبول نہیں کیتا ابو العاص بھی انہاں قیدیاں دے اندر ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے انہاں ساریاں قیدیاں نو جمع فرما لیا ہے میرے آقا انہاں کولوں عدیتاں لے کے چھڈ رہے نے انہاں کولوں عدیت لے کے کدی کوئی عدیت دیندا جدی دیت ملدی ہے میرے آقا رہا کری جا رہے نے ادھر میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی حضرت زینب رضی اللہ تعالی عنہا نے انہاں نو پتہ چلیا کہ میرا گھر والا میرے پاپا دی گرفت اندر آ گیا ہے انہاں دے کول ایک کوئی ہار سی جڑا انہاں دی ماں خدیجہ نے دیتا سی او ہار انہاں نے میرے پاک پیغمبر علیہ السلام کول بھیجیا ہے کہ جاؤ آقا علیہ السلام کو لے جاؤ جا کے انہاں نو ترلا پایا جے اے ابو العاص دے عوض دے اندر میرے کو صرف ایک کوئی ہار بچیا ہے اے میری ماں دی نشانی میری ماں خدیجہ دی آخری نشانی میرے کول ہے آخری ہار میرے کول بچیا وے اس ہار نو لے لو اے دے بدلے ابو العاص نو رہا کر دیو میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے جدوں اے ہار پہنچایا گیا نا میرے پیغمبر نے ہار نو پہچان لیا ہے ٹھٹامرا والے ہو میرے پاک پیغمبر علیہ السلام نے جو دو ہار ویکھیا آپ سال کتار رون لگ پینے اینا روئے نے صحابی آندے نے آقا اینا روئے آپ دی
داڑھی مبارک پانی نہ تر ہو جاندی ہے، آپ دی داڑھی مبارک آنسواں نہ تر ہو گئی۔ میرے پیغمبر اینا روئے نے، یار بیٹیاں دے خم رلائیں دیندے یا نا، بیٹیاں دے دکھ رلائیں دیندے نے نا۔ میرے آقا نو ہار یاد آیا، میرے آقا فرماندے نے اے میرے صحابہ اگر تسی اجازت دے دیو میں ابو العاص نو بھی رہا کر دیاں تے نال اے ہار بھی اینو واپس دے دیاں۔ یار اے ہار میری بیٹی زینب دے کول ایک کوئی ہار خدیجہ دی نشانی ہے، صحابیوں اگر اجازت دین دے ہوتے میں ہار بھی دے دیاں، ابو العاص نو بھی رہا کر دیاں۔ آقا علیہ السلام دے صحابہ دے نے اے اللہ دے نبی جی تواڈے فیصلے تو والا سانو کی اعتراض ہے، جویں آقا تسی راضی اسی راضی ہاں۔ میرے پیغمبر نے ابو العاص نو رہا فرما دیتا ہے۔ آقا فرماندے نے ابو العاص جا کے مکے اندر میری بیٹی زینب نو واپس بھیج دیں، یار بیٹی زینب نو میرے کول بھیج دیئے دے عوض اندر اے ابو العاص کے آوے جا کے دے اپنے گھر والی نو آندا ہے، اے دے نال پیار بھی بڑا کردا ہے، اے دے نال محبتاں بھی بڑیاں کردا ہے۔ آندا ہے اے اللہ والی میں تے یہ کلمہ نہیں پڑھنا، تیرے بابے دسنے میں دے نال بات کر کے آیا ہاں، میں اس بات نو پورا کرنا ہے، جا تو چلی جا واپس چلی جا اپنے باپ دے کول چلے جا۔ ادھر حضرت زینب نکل دیاں نے تے رستے دے اندر حبار بن اسود نہ بھی بلدا اس ظالم نے حضرت زینب دے پیڑ دے اندر نیزہ ماریا ہے، جس پیڑ دے اندر نیزہ بجن دی وجہ تو حضرت زینب زخمی ہو جاندیاں نے تے میرے پاک پیغمبر علیہ السلام کو جو دو پہنچیاں نا زخمی حالت دے اندر پہنچیاں۔ یار ویکھو تے صحیح نا اب بیٹیاں دے دکھ والا کدے کو برداشت ہوندے نے، بیٹیاں دے دکھ والا کون برداشت کردا ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام کول پہنچیاں نا زخمی حالت دے اندر آئیاں نے، آقا نے نالے ویندے نے پہ نالے آقا زارو کتاب روئی جا رہے نے۔ آقا فرماندے نے کس ظالم نے میری بیٹی تے نہ ظلم کیتا ہے، یار اے زخم میرے پاک پیغمبر علیہ السلام دی بیٹی دے رہے ہمیشہ زخم نہ رہندیاں زخمان دی تاب نہ چل سکیاں، دنیا تو چلیاں گئیاں نے۔ میرے آقا قبر دے بیٹھے نے اپنی بیٹی دی قبر دے اینڈ نیوی پان کے بیٹھے نے، میرے آقا نالے روئی جا رہے نے، نالے آقنے نے ہائے اللہ میری اس بیٹی نو میری وجہ تو بڑے ظلم دانے پے نے، میری اس بیٹی تے بڑیاں بڑیاں مصیبتاں میری وجہ تو آئیاں نے، میری بیٹی بڑی لاڈا والی سی بڑیاں عظمتاں والی سی، یار بیٹیاں دے دکھ تے نہیں نہ بول دیا کر دے۔ میرے پیغمبر نے اپنی بیٹیاں دی تربیت ایسی کیتی ہے، میرے پاک پیغمبر علیہ السلام نے بیٹیاں دی تربیت ایسی کیتی ہے۔ اور آخری گل پھر میرا سلام ہے، ادھر بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ علی دے نکاح دے اندر کر دیتا ہے، اے بی بی فاطمہ نو ٹورن لگے نے، آقا فرماندے نے اے میری بیٹی فاطمہ جا کے علی کول ایویں اپنے سوال نہ رکھی، میرے علی کول دولتاں تے نہیں نے لیکن ایمان دیاں دولتاں بنیاں نے، میرے علی کول دنیا دی دولت تے نہیں لیکن میرے علی کول ایمان دیاں بڑیاں دولتاں نے۔ ایک وقت آیا حضرت فاطمہ ناراض ہو کے میرے پیغمبر کو لائیاں، آقا فرماندے نے فاطمہ جویں بھی یہ جا کے علی دے کول ہی رہنا ہی تے اسی کی آنے ہیں، اسی آنے ہیں یہ ٹینشن نہ لئی جو تینوں کوئی گل کرن گے تو دو کری کیوں جی این ہوں کہ نہیں ہوں اور بولو ہوں کہ نہیں معاشرے اندر، اسی تیرے نال ہاں پر آندے نے پہنے ٹینشن نہیں لینی اسی تیرے نال ہاں، لیکن میرے پیغمبر دی سیرت آندی ہے تیے تو اپنے کار جا اتھی سونی لگنی ہے، اسی تیرے نال ہے تو دعاواں تیرے حق سے کریں گے۔ زیادہ دور دی بات نہیں، آج چند دن پہلے ایک فیصلہ سی طلاق ہو گئی وہ فیصلہ پہ کر دے
فیصلے جو نظر پتہ کی آیا ہے، منڈے نے کڑی نو طلاق دیتی ہے تو کڑی دے ماں پیو آندے نے اسی کوئی للے لنگڑے ہیں. حضرت وہ بھرا کی آندے نے اسی کوئی کماندے نہیں ہاں، یا اسی یہ کھوا نہیں سکتے، سانو کوئی پرواہ نہیں. انہیں اچھا لڑائی کا تو ہوئی جے، انہیں سالے اپنی یعنی کہ بیوی دے بھرا نو گال کڈی، انہیں آکھا تو مینوں گال کڈن والا ہوندا کون؟ اس گلوں آپ لڑائی ہوئی ہے، لڑائی تے طلاق تے گل پہنچ گئی تے اج سارا مکم کا ہو. میرے پیغمبر دی سیرت، میرے آقا دی سیرت اے وے جویں بچپن چ بیٹی نال پیار کردے ہو، وڈیاں ہو کے بھی جدوں وڈی ہو جائے پیار نال اینوں ودیا کریا کرو، جدوں اپنے گھر چلی جائے پھر کیا کرو کہ ہون تو اس گھر دی عزت ہے، ہن اس گھر دی عزت ہے. اس واسطے میرے بھائیو اج معاشرے دے اندر بیٹیاں نو بڑا برا بھی سمجھیا جاندا ہے. بلکہ سارے شہر روڈ تے ایک بندہ اولاد نہیں سی ہوندی پئی، انہیں آخیا حضرت اولاد نہیں ہو رہی، انہوں وظیفہ دسیا، جب وظیفہ کسی نے چاہیے ہے تو محبوب الحق بھوپال صاحب کو بعد چو انشاءاللہ فری مل جائے گا وظیفہ، ہیں جہدے اولاد نہیں وظیفہ دیا جے انشاءاللہ 40 دن دے اندر اندر اللہ دے فضل نال اللہ رحمتہ کر دے گا. ہوں تو کم از کم کوئی 10 تو 12 بندیاں نے وظیفہ دیتا ہے، اللہ سارے تے رحمتاں کیتیاں. اج تو تکر ایک بندہ جو 16 سال بعد اولاد ہوئی جے، حضرت 16 سال بعد انہیں یہ وظیفہ کیتا تے میں انہوں وظیفہ دسیا، انہیں وظیفہ کیتا، وہ گھر دے اندر انہوں طلاق دے، اولاد نہیں ہوندی، طلاق نہیں سی ماندا، انہاں کہا نہیں طلاق دینی، نہیں دینی، چل تو بھی نکل. پھر انہاں تو بھی نکل. انہیں اللہ دے فضل نال وظیفہ کیتا، رب کولوں دعاواں کیتیاں، اللہ نے پیکج لا دیتا. پھر 2 کٹیاں بیٹیاں ہوئیاں. سبحان یار رب کنا راضی ہوتا ہے گا، یعنی کہ اللہ جنہیں تو 2 بار راضی ہوئے اللہ بیٹی دیندا ہے تو جنہوں اللہ 2 بار بیٹی دے دے. سبحان اللہ. 2 بیٹیاں ہو گئیاں، پھر وقت گزرتا گیا، پھر ایک اور بیٹی ہو گئی. انہیں آخیا طلاق دے دے ہوئے یہ جو بچہ نہیں ہونا طلاق دے دے. انہیں آخیا نہ، انہیں کہا حضرت چلو اہی ہے تو پیراں لے ہاں لیکن تسی دس دو یہ بھی وظیفہ دس دے کوئی بیٹا. میں کہ یہی وظیفہ تو کر اس نیت تے انشاءاللہ اللہ بیٹا بھی دے گا. انہیں پھر وظیفہ کیتا، اللہ نو بیٹا بھی عطا فرما دیتا. اج اپنے گھر اندر خوش. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. اے وظیفہ صرف آ دعا جے، ہر نماز صبح 100 مرتبہ نیت رکھ کے پڑھیا جے. جہاں کاروبار نہیں وہ پڑھ لو، جہاں کاروبار نہیں وہ کاروبار سے پڑھ لے. ہر نماز تو بعد 100 مرتبہ شرط نماز پڑھنی پینی، سب تو اوکھا کام ہے نماز پڑھنی پینی. جہاں کاروبار نہیں وہ پڑھ لے، جدی اولاد نہیں وہ پڑھ لو، جی طبیعت ٹھیک نہیں ہوندی بخار نہیں لیندا مگروں وہ پڑھ لو، اور جہدے گھر بیٹا نہیں وہ پڑھ لو. ہر نماز تو بعد 100 مرتبہ پڑھ لے استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. مینوں اللہ دی عزت دی قسم ہے ہون تک جنوں بھی یہ وظیفہ دیتا ہے اللہ نے او دی مراد پوری کیتی ہے، اللہ نے رحمتہ کیتیاں، اللہ نے کاروبار بھی چلایا، اللہ نے اولاد بھی دیتی، اللہ نے بیٹا بھی عطا کیتا ہے. 40 دن یہ وظیفہ کرنا جے تے انشاءاللہ 40 دن تے بڑی دور دی گل ہے. ہون تکر کوئی بھی وظیفہ کرنے والا 5 دنوں تو ٹپیا نہیں جے. کی مطلب ہے کہ 5 دنوں سے پہلو ہی اللہ خوشخبری سنا دیں. اس واسطے بیٹیاں ہون بیٹے ہون اللہ دی رحمت اللہ دی نعمت انہوں خوشی نال اپنایا کرو اور انہاں دی پرورش کریا کرو. اصل بات یہ ہوندی ہے اس اولاد دی بعد اندر قرآن و سنت دے مطابق انہاں دی پرورش کرنا، انہاں دی زندگی دا مقصد انہاں نو بتانا قرآن و سنت دے مطابق اصل بات یہ ہوندی ہے. اللہ کو دعا ہے اللہ میرے سمیت سب نو قرآن و سنت دے مطابق اپنی اولاد دی ہر لحاظ دے نال پرورش کرنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.